والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعمل مثقال ذرة خيرا يره فمن يعمل مثقال ذرة شرا يره وقال النبي صلى الله عليه وسلم إن الله ينهاكم أن تحلفوا بآبائكم من كان حالفا فليحلف بالله أو ليصمت ہمہ قسم دی حمد و ثنا تعریفاں کبریائیاں بڑھائیاں یکتائیاں دے لائے اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جڑا سب دا خالق سب دا مالک سب دا داتا رازق ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے اور درود و سلام سید الانبیاء آقا دو جہاں امام آدم قائد آدم رہبر آدم شیمہ دے ویر بدر منیر جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات پاک واسے حضرات محترم آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جڑی بات تسا احباب دے سامنے میں گوش گزار کرنی ہے وہ ہے کچھ ایسے گناہ جڑے گناہ معمولی سمجھے جاندے نے دراصل وہ معمولی ہندے نہیں ایسی برائی جڑی اسی معمولی سمجھنے ہاں لیکن معمولی نہیں ہوندی بلکہ اندہ گناہ زیادہ ہویا کر دے میں انشاءاللہ اور یہ معاشرے دا علمیہ بھی ہے
تے ساڈے معاشرے واسطے ضروری بھی ہے تے ساڈے معاشرے دے اندر ایک گناہ عام پائے بھی جاندے توجہ ماڑی جی میرے لیے کرے آج میں انشاءاللہ انہاں کئی ایک گناہاں دے اندروں 6 گناہ تسا احباب دے سامنے بیان کرنے نے کہ 6 گناہ ایسے نے جڑے ساڑے معاشرے دے اندر پائی بھی جانتے نے تے عام نے لیکن وہ جڑے گناہ نے نا وہ گناہ اسی سمجھ رہے ہیں کہ چھوٹے گناہ نے لیکن در اصل وہ گناہ بہت بڑے نے انہاں دے اندروں ایک ہے غیر اللہ دی قسم کھانا ایک ہے غیر محرم نو چھونا ساڑے معاشرے جو عام ہے عورت تے مرد سلام لینی ایک ہے جاسوسی کرنا کان لا کے گل سننی 2 بندے گل کر دے پہن انہوں ہی ایسی معمولی سمجھنے ہیں اور چوتھا گناہ ہے دوران نماز امام تو سبقت لے جانا امام تے اگے اگے چلنا یعنی امام آجے رکوچ نہیں گیا پہلے رکوچ یا امام رکوچ یہ تے پہلے ہی اٹھ پینا اور ایک ساڑے معاشرے دا ایک اور بہت بڑا گناہ ہے کہ ولدیت تبدیل کر دینا لے پالک بچہ لے کے نا ابا ہوندہ حقیقی ہو رہے تے دوسرا نام جنہیں لے پالک لے آئے اپنے نام تے بچے دا نام درج کر دینا اور اس سے طرح 6واں گناہ ہے تجارت دی اندر عیب نو چھپانا میں اللہ تبارک و تعالیٰ کو دعا کرانگا میں جو بیان کرا تسا احباب سماعت فرماؤ اللہ میرے سمیت سانو سارے انو سنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے توجہ پوری طرح میری طرف رب کائنات دا قرآن اللہ تبارک و تعالیٰ نے سورہ کہف دی اندر اس بات دا اعلان فرمایا اے جڑے اسی گناہ سمیں نا چھوٹے چھوٹے ادھر مڑا جاتے آن میرے لی کرے آجے جڑے گناہ اسی چھوٹے چھوٹے سمجھنے ہیں نا کل قیامت دا بن ہوئے گا ایک گناہ ساڑھے سامنے آ جانے ساڑھے نامہ عمال دی اندر ایک گناہ لکھے جا رہے ہیں اسی گناہ کر کے بھول جاواں کہ چھوٹا جیا لیکن وہ گناہ کل قیامت والے دن ساڑھے سامنے آ جائے آئیے خبر آپ پہ دی وقار رب کائنات دا قرآن مال گرد و سمان قرآن دے اندر اعلان فرمایا اللہ دے قرآن دا پہلا مقام اللہ خالق کائنات دا قرآن اعلان کرے مال کے کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا مال کے کائنات دا قرآن اعلان کرے فرمایا وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ جس وقت کل قیامت دا بن ہوئے گا کل قیامت والے دن انسان دا نامہ اعمال کتاب را کھول کے انسان دے سامنے کر دی جائے گی فَتَرَى الْمُجْرِمِينَ مال کے کائنات نے فرمایا تسی دیکھو گے کئی لوگ ایسے ہوں گے مجرم لوگ مشفقین مما فیہ مال کے کائنات نے فرمایا اے جو کچھ نامہ اعمال دے اندر انہاں دے گناہ ہون گے انہاں دے جرم ہون گے او گناہ مر تو ڈر دے ہون گے فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ تے جدوں لدنا کتاب تے پہچان گیا گناہ مر تے پہچان گیا یا ویلتنا ما لِهَذَا الْكِتَابِ ہائے افسوس لا یغادر صغیرۃ ولا کبیرۃ ہائے افسوس اس کتاب نے کوئی چھوٹے تو چھوٹا گناہ نہیں چھوڑیا کوئی بڑے تو بڑا گناہ نہیں چھوڑیا چھوٹے تو چھوٹے گناہ بھی ساڑھے سامنے لے کے آ گئی بڑے تو بڑے گناہاں بھی ساڑھے سامنے کر دیتا مال
کے کائنات نے فرمایا یا لیتا مالی غادل کتابی لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا. مال کے کائنات نے فرمایا اے جڑے لوگ ہون گے پان کے اپنے گناہاں نو اے دنیا تیرے آل زنا کر دیا ایک دنیا کے حصے دے اندر زنا کیتا لیکن اللہ تے کولو توبہ نہ کیتی عمر گزر گئی عمر گزرن تو بعد ایک گناہ کل قیامت والے دن انسان دے سامنے آ جائے گا. انسان نے چھوٹے چھوٹے گناہ کیتے ہون گے جنہاں نو چھوٹا چھوٹا تصور کر کے ماڑی ماڑی گل تے گناہ کر کے گزر جایا کردا کل قیامت دا دن ہوئے گا ایک گناہ انسان دے سامنے آ جان گے. آج یہ خبر آپ پہ دیوکار ہے اللہ پہ قرآن دا دوسرا مقام مال کے کائنات نے فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ میرے لیے کرے جے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. مال کے کائنات نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. کسے بندے دا گناہ ذرے دے برابر بھی ہوئے گا ذرہ دیکھیا جے ذرے دے برابر بھی کسے بندے دا گناہ ہوئے گا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا یارا کسے بندے دا گناہ ذرے دے برابر بھی ہوئے گا او جڑا گناہ انسان دے سامنے کر دیتا جائے گا. آگے خبر آپ پہ دیوکار ذرہ کنوں کیا جاندہ ادھر دھیان کرے آجے مڑا جے ذرہ کیا کنوں جاندے ذرہ کنوں کیا جاندے. کسے مفسر نے تفسیر کی تھی ذرے تو مراد ہے اے جڑی ساڑی زبان دے اندر جنوں کیڑی کیا جاندہ ہے نا چیونٹی ایک کیڑی تو بھی چھوٹا سائز جی ذرے دا تے کسے نے تفسیر کی تھی جدو دھوپ روشن دان دے اندروں آندی ہے نا تے روشن دان دے اندر کچھ ایسے ذرات ہوندے نے جدو انسان ویکھدا ہے نا ذرات چھوٹے چھوٹے اڑدے نے اینو ذرہ کیا جاندے انہاں دے اندر ایک ذرے نو ذرہ کیا جاندے. مال کے کائنات نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کسے بندے دا گناہ کیڑی تو چھوٹا ہوئے گا چیونٹی تو چھوٹا ہوئے گا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. تے او گناہ انسان دے سامنے آ جائے گا اس بندے دے سامنے کر دیتا جائے گا. آج یہ خبر آپ پہ دیوکار ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے عائشہ پیاری ہے میرا پیغمبر کنوں کہہ رہے سیدہ عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہ. نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ جڑے گناہ معمولی سمجھے جان والے گناہ نے نا اینا گناہاں تو بچنا ہے اینا گناہاں تو اپنے آپ نو بچانا اے جنہ گناہاں نو معمولی تصور کیتا جاندے چھوٹے چھوٹے گناہ سمجھے جاندے نے عائشہ اینا گناہاں تو اپنے آپ نو بچا کے رکھنا کل قیامت دا دن ہوئے گا اینا گناہاں دا بھی مواخذہ کیتا جائے گا. آج یہ خبر آپ دے دیوکار ہے ایک کہن والا کون ہے ساری کائنات دا سردار ہے جنوں آکھیا جا رہا ہے وہ ماں جی عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہ. آمینہ دلال بھی جنت دا میرا پیغمبر سردار ہے تے ماں جی عائشہ جنتی سردار دی بیوی ہے لیکن میرا پیغمبر عائشہ نو فرما رہا تے آمینہ دلال پیغام ساڑے تک گزارے دنیا کائنات دے لوگو چھوٹے چھوٹے گناہ جنہ گناہاں نو معمولی تصور کرتے ہو نا انہاں گناہاں تو بچ دے رہنے کل قیامت کا دن ہوئے گا انہاں گناہاں کا بھی مواخذہ کیتا جائے گا. آج یہ خبر آپ تے دیوکار ہے توجہ پوری طرح میری طرف ہے. اب صحیح البخاری دی شرح ہے امام ابن بطال رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح لکھی ہے اے دے اندر حدیث پاک دے ترجمے دے اندر ہے امام ابو عبد الرحمن الخبولی رحمت اللہ علیہ انہاں دا قول نقل کیتا. توجہ پوری طرح میری طرف ہے امام ابو عبد الرحمن الخبولی رحمت اللہ علیہ بیان کر دینے ہیں کہ جیڑا بندہ بڑے بڑے گناہاں تو بچن والا تے چھوٹے چھوٹے گناہ کرنے والا زنا تو بچ دے شرک تو بچ دے لیکن چھوٹے چھوٹے گناہ کر دے امام ابو عبد الرحمن الخبولی رحمت اللہ علیہ فرماتے نے فرمایا اس بندے دی مثال اس طرح ہے جس طرح انسان چلدا جا رہے ہیں اچانک انسان سے حملہ کرم دے واسطے ایک حضرات پہ دیوکار ایک درندہ آ جاندے انسان اس درندے تو بچ کے بھج دے تھوڑا جہا اگے جاندے ایک پوتریا ہویا اونٹ آ جاندے انسان اس اونٹ تو بچ دے تے کردیاں جا کے کسے مقام تے کھڑا ہوندا ہے نا ایک چھوٹی جی چونٹی آندی ہے
چیونٹی آکے اندے پیر تے کٹ دیئے جدو کٹ دیئے نا پھر دوسری چیونٹی آندی یکے بعد دیگرے 5-7 چیونٹیاں کر دیا نے 5-7 کیڑیاں دندیاں بڑھ دیا نے ایک کردیاں کرتے انسان زمین تے گر جاندے اسی طرح گناہ اس امام ابن بطال امام ابو عبد الرحمن الغوبلی رحمت اللہ علیہ بیان کر دینے اے انسان دا گناہ جڑا کبیرہ گناہ ماں تو بچن والا تے چھوٹے چھوٹے گناہ سوچ کے کرنے والا ایک گناہ نال کی ہوئے گا ایک گناہ کری کری پہاڑ بن جایا کر دینے آج یہ خبر آپ تے دیوکار ہے انہاں گناہ تو اپنے آپ نے بچا کے رکھنا توجہ پوری طرح میری طرف ان سب تو پہلا گناہ جڑے گناہ نو ساڑھے اندر معمولی تصور کیتا جاندے وہ کہ الحالف بغیر اللہ تعالی اللہ تو علاوہ کسے تے نام دیئے قسمہ کھانیاں غیر اللہ دیئے قسمہ کھانیاں توجہ میرے لئے کرے جے ماڑی جی درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے اردو شان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک صحیح البخاری دی اندر ہے نبی پاک علیہ السلام تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چلدے چلدے میرے پیغمبر جا رہے ہیں نال خبر تے عمر بن خطاب نے تے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اچانک پیارے عمر نے قسم اٹھائی تے قسم اٹھا دیتی اپنے باپ دے نام دی جدو ایک اللہ آمینہ بلال نے سنیا نبی پاک علیہ السلام نے فرمایا عمر کیا کیے اپنے باپ کے نام دی قسم کھائیے نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ ینہاکم ان اللہ ینہاکم ان تحلفوا بآبائکم ان اللہ ینہاکم ان تحلفوا بآبائکم من کان حالفا فلیحلف باللہ او لیثبت کہ اے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اس بات کو یاد رکھنا بے شک اللہ پاک نے منع کیتا ان اللہ ینہاکم ان تحلفوا بآبائکم کہ تسی اپنے اباؤ اجداد دے نام دیئے قسمہ کھاؤ اس گل تو منع کیتے تے اللہ پاک نے منع کیتے من کان حالفا فلیحلف باللہ تے کدی موقع دے قسمہ چکر دا موقع دے قسمہ کھان دا من کان حالفا باللہ من کان حالفا فلیحلف باللہ او لیصمت تے عمر قسم اٹھانی ہے تے اللہ دے نام دیئے قسمہ اٹھانیاں اگر اللہ آپ کے نام دی قسم نہیں نہ اٹھانی پھر خاموش رہ رہے ہیں آج یہ خبر آپ نے دی وقار ہے اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک ابن ماجہ کے اندر ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک سن ابی داؤد دے اندر ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ادھر تو احتیان کرے جے مڑا جا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا تے جناب عمر عبداللہ بن عمر دے کولے آ کے کعبے دیاں قسماں کھان لگا مینوں بیت اللہ دی قسم ہے مینوں کعبۃ اللہ دی قسم ہے مینوں کعبے دی قسم ہے تے جدوں عبداللہ بن عمر نے سنیا تے حضرت عبداللہ بن عمر کہنے لگے جناب عمر بن حضرت عبداللہ بن عمر کہنے لگے من خالف بغیر اللہ فقد اشرکا اے کعبے دیاں قسماں اٹھان والے نبی پاک علیہ السلام نے فرمایا من خالف بغیر اللہ فقد اشرکا من خالف بغیر اللہ فقد اشرکا جیڑے بندے نے قسم اٹھائی اللہ تو علاوہ کسی دیاں قسماں اٹھائیاں فقد اشرکا اس بندے نے شرک کیتا من حلف بغیر اللہ فقد اشرکا آج یہ خبر آپ تے دیوکار ہے اسی ماڑی ماڑی گلتے قسم اٹھانے تینوں تیری ماں دیاں قسماں تینوں تیرے باپ دیاں قسماں اور تینوں تیرے یار دیاں قسماں مینوں اپنے محبوب دی قسم لگے مینوں اپنے سر دی قسم لگے مینوں اپنے باپ دی قسم لگے اسی ماڑی ماڑی گلتے قسم اٹھانے تے غیر اللہ دیاں قسماں اٹھانے کیتے
قسم اٹھائی جاندی ہے مینوں علی کھجویری دے نام دیاں قسماں مینوں پاک بدن والی سرکار دی نام دیاں قسماں لیکن میرے پیغمبر نے فرمایا من حلف بغیر اللہ فقد اشرک ایتھے قسماں اٹھائیاں جاندیاں نے مینوں اپنے باپ دے سر دیاں قسماں لیکن میرا پیغمبر کہہ رہے من حلف بغیر اللہ فقد اشرک کیا جاندے مینوں نبی پاک مینوں دونوں جگ دے سردار دیاں قسماں لیکن آمینہ عبداللال کی کہہ رہے من حلف بغیر اللہ فقد اشرک ایمان آگے خبر آپ پہ دی وقار ہے مفسرین نے شروحات کے اندر تفسیر کی تھی کہ اس شرک تو مراد شرک اصغر ہے لیکن خبر آپ پہ دی وقار ہے جیڑا بندہ پیغمبر دے نام دیا قسمہ کھان والا غیر اللہ دے نام دیا قسمہ کھان والا میرے پیغمبر نے فرمایا فقد اشرک اس بندے نے شرک کیتا تے آگے خبر آپ تے دی وقار ہے اسی تے پیغمبران دا ایمان ہے تے پیغمبران دی دعوت تے میرے پیغمبر دی دعوت ہے لوگانو شرک تو بچانا آمین عبداللال پہلی دعوت لے کے نتے اس چیز دی دنیا کائنات تے لوگو شرک تو بچ جانے اللہ دی توحید دی طرف آ جانے آگے خبر آپ تے دی وقار ہے تاکہ میں کیا کرنا توجہ تیرا بات درود پاک پڑھو جناب محمد سارے پڑھو درود پاک پڑھو ساری صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا دے پیغام ہی ایسی لوگاں نو شرک تو روکنا نبی پاک نے فرمایا جڑا بندہ غیر اللہ دی قسم کھاندا اسی سمجھنے ہی کچھ نہیں تیر چک قسم تینوں تیری ماں دی قسم لگے تینوں تیرے ابے دی قسم لگے تینوں تیرے محبوب دی قسم لگے مینوں میرے ابے دی قسم مینوں میری ماں دی ساڈے معاشرے تے نبی پاک کہہ رہے ہیں کہ جڑا بندہ اللہ تو علاوہ اللہ دے نام تو علاوہ کسی دی قسم چک دے وہ بندہ اللہ دے نال شرک کر اللہ کو دعا کرو اللہ سانو اس گناہ تو محفوظ فرمائے توجہ پوری طرح میری طرف تے میرے پیغمبر علیہ السلام دی دعوت تے ساڈی دعوت بھی یہی ہے تاکہ میں کیا کرنا کہ اللہ بل لوکانو بولام دے رواں گے توحیدیاں توحید سنان دے رواں گے اللہ بل لوکانو بولام دے رواں گے توحید تو گیتی سنان دے رواں گے اور ساڈا پیغام اللہ کلا مشکلہ آسان کردا اللہ کلا مشکلہ آسان کردا مہربانی اللہ مہربان کردا مہربانی اللہ مہربان کردا پیغام سارے جگ نو سنام تے رواں گے توحیدیاں توحید سنام تے رواں گے اور توجہ طلبات ہے بادشاہی رب دی قانون رب دا بادشاہی رب دی قانون رب دا حکم چلے کل پایا کون رب دا حکم چلے کل پایا کون رب دا غیر شرعی کم تو ہٹام دے رواں گے توحیدیاں توحید سنام دے رواں گے اللہ بل لوکانو بولام دے رواں گے توحیدیاں توحید سنام دے رواں گے اور سارے نبیاں ہر نبی امت نو توحید دسیے ہر نبی امت نو توحید دسیے جنتاں نو جانتی رسید دسیے جنتاں نو جانتی رسید دسیے جنڈ توحید دے جنڈ توحید دے لکرام دے رواں گے توحیدیاں توحید سنام دے رواں گے میرے اور تسانے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो जो मेरे लिए करे जी, दूसरा गुनाह जेड़े गुनाह नूं असीं कुछ नहीं समझदे, वो गुनाह है इमाम तो अगे बढ़ना, है इमाम तो अगे। नमाज पढ़ने पे ना, इमाम हजे रुकू च नहीं गया, असीं पहले रुकू च, इमाम हजे उठिया नहीं, असीं पहले ही उठ। नबी पाक अलैहि सलातो वस्सलाम सहाबाए किराम बयान करते हैं हदीस पाक सही मुस्लिम दे अंदर, तो जो मेरे लिए करे जे माड़ी, सही मुस्लिम दे अंदर रवायत है, सहाबाए किराम बयान करते हैं कि नबी पाक अलैहि सलातो वस्सलाम ना जदों नबी पाक सर मुबारक अपना जड़ी पेशानी सजदे वाली जगह ते रख लेंदे ना, इंज करके जमीन ते ला लेंदे, उस वक्त असीं सजदे वास्ते जाया करदे। गल समझ आ रही है तुहानूं? जदों नबी पाक अपनी पेशानी जड़ी जमीन ते ला लेंदे ते उस वक्त असीं सजदे जाया करदे। और इमाम उलमाए किराम ने तौजीह बयान की थी कि इमाम दे नाल मिलना, जदों मिसाल के तौर पर तकबीर कहनी है ना, अल्लाहु अकबर, इमाम ने कहता रकूच जान लगे अल्लाहु अकबर, मुक्तदी ने पता कदों तकबीर कहनी है, जदों अल्लाहु अकबर दी राह सुनी, यानी इमाम ते पिछे पिछे चलना। इन्हों असीं मामूली, बल्कि मैं इंज कहां ते गलत नहीं होएगा, साडा नमाज भाई जी इन्ना ध्यान ही नहीं हुंदा भी असीं नमाज इन्ना दिल लाइए भी इमाम की करदा पिया ते असीं की करदे पे। भाई यकीनी गल कर रहे, साडी पूरी तवज्जो है ना ते असीं कदी भी साडा नमाज तो इलावा ध्यान जावे ही ना किते। नबी पाक अलैहि सलातो सलाम ने फरमाया इमाम तो अगे बढ़ना, बोल दे नहीं, इमाम तो अगे बढ़ना नमाज के अंदर, इमाम तो अगे बढ़ना, तवज्जो पूरी तरह मेरी तरफ। ते हदीस पाक के नबी पाक अलैहि सलातो सलाम दी, नबी पाक ने फरमाया वो बंदे नूं अल्लाह तो डर नहीं लगदा जेड़ा बंदा इमाम तो अगे बढ़दा, इमाम तो पहला सर चकदा, इमाम तो अगे जांदे, कि अल्लाह उस बंदे दा सर जेड़ा गधे दा बना देवे। क्या उन्होंने इस बंदे तो इस अमल तो डर नहीं लगदा? इस वास्ते इमाम तो सबक नहीं लेके जानी। साढ़े हाँ ये गुनाह इन्हों से गुनाह समझते ही कोई मामूली गुनाह समझा जाता, लेकिन गुनाह बहुत बड़ा है। तीसरा अमल तवज्जो पूरी तरह मेरी तरफ, तीसरा अमल है जसूसी करना। दो बंदे गल करते पे ने ना, असीं इन्हूं समझते कोई नहीं, दो बंदे इत्थे गल करन दे, कान ला के लै भी पता नहीं अल्लाह जानता मेरे खिलाफ गल्लां करन दे, पता नहीं गल की करन दे, तवज्जो उधर करनी। नबी पाक ने दी बड़ी सख्त वईद बयान फरमाई, ध्यान मेरे लिए करे जे मड़ा जा। मेरे तुसां ने पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहि सलातो सलाम, अल्लाह पाक ने मेरे पैगंबर अलैहि सलातो सलाम दे कल्बे अतर ते कुरान नाज़िल फरमाया, फरमाया बला तजस्ससू, आका जी पैगाम दे दियो जासूसी ना करो, जासूसी ना करो। आज एक बरा पे दी वकार नबी पाक अलैहि सलातो सलाम ने फरमाया, हदीस पाक सही मुस्लिम दे अंदर है, ए सोने पैगंबर अलैहि सलातो सलाम ने फरमाया जेड़ा बंदा किसे बंदे दियां दो बंदे गल्लां करदे पे लेना, इन्हां दोनां बंदियां दियां गल्लां लुक के सुनने वाला, उन्हां बंदियां नूं इह बात नहीं अच्छी लगदी कि कोई बंदा साडी गल नूं सुने, मियां बीवी घर दे अंदर लड़दे पे ने ते नाल दे घर वाला कान ला के सुनने वाला, यार ते यार सलाह ते मशवरा करदे पे ने, दूसरे बंदे ने वेखिया ते बंदा जाके करीब बैठ के उन्हां गल्लां नूं सुनने वाला। नबी पाक अलैहि सलातो सलाम ने फरमाया, आका फरमाते ने जेड़ा बंदा कान ला के सुन दे ते जड़े गल्लां करने वाले वो बंदे इस चीज नूं ना पसंद करते ने। नबी पाक अलैहि सलातो सलाम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, कल क़यामत दा दिन आका फरमाते ने अल्लाह पाक इस बंदे दे वास्ते शीशे नूं पगलाण के ते शीशे नूं पगला के इस बंदे दे कन्नां दे अंदर डाल दिता जाएगा। जेड़ा बंदा चोरी चोरी लोगां दी गल्लां सुनने वाला, चोरी चोरी गल्लां ते चस्के लैण वाला, दो गल्लां करने वाले ते तीसरा बंदा दीवार बन के ते गल्लां सुनने वाला। नबी पाक अलैहि सलातो सलाम ने इतनी सख्त वईद फरमाई है, आज एक बार आपे दी वकार है ते अगर वो बंदा उन्हां गल्लां नूं सुन के अगे पहुंचाण वाला, अगे सुनाण वाला, फिर एक होर गुनाह, दो गुनाह हो गए। दूसरा गुनाह पता किहड़ा जिन्हों किया जाता है चुगलखोरी। नबी पाक अलैहि सलातो सलाम ने फरमाया, फरमाया ला यदखुलुल जन्नत कत्तातुन, हदीस पाक सहीह बुखारी दे अंदर है, ला यदखुलुल जन्नत कत्तातुन, ओए चुगलखोर बंदा मेरे पैगंबर ने फरमाया जन्नत च नहीं जाएगा, चुगलखोर बंदा जन्नत च नहीं जाएगा। आज ये खबर आप पे दी वकार है। और चौथा गुनाह अपनी वल्दियत नूं तब्दील करके, अपना बाप तब्दील करके किसी होर नूं बाप मना। इधर ध्यान करे जे
ਲੈ ਪਾਲਕ ਬੱਚਾ ਲੈ ਲਿਆ, ਕਿਸੇ ਦੇ ਘਰੇ ਬੱਚਾ, ਮੈਂ ਗੱਲ ਸਮਝਾ, ਬੱਚਾ ਨਹੀਂ ਪੈਦਾ ਹੋ ਰਿਹਾ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਵਿੱਚ, ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਔਲਾਦ ਦਿੱਤੀ, ਵਾਹ ਵਾਹ 5-7 ਬੱਚੇ ਨੇ, 10 ਬੱਚੇ ਹੈ, ਉਹ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਵੀ ਯਾਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਔਲਾਦ ਮੈਨੂੰ ਵਾਹ ਵਾਹ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਚੱਲ ਮੈਂ ਉਹਨੂੰ ਦੇ ਦੇਵਾਂ ਜਿੰਦੇ ਕੋਲੇ ਔਲਾਦ ਨਹੀਂ। ਉਹਨੇ ਔਲਾਦ ਲੈ ਲਈ। ਹੁਣ ਔਲਾਦ ਲੈਣ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਬੱਚਾ ਲਿਆ ਛੋਟਾ ਜਿਹਾ, ਤੇ ਕਾਗਜ਼ਾਤ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਹਕੀਕੀ ਬਾਪ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਯਾਨੀ ਜਿੰਦਾ ਹਕੀਕੀ ਔਲਾਦ ਹੈ ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਨਾ ਆਪ ਦੇ ਨਾਮ ਜਿਹਨੇ ਲਿਆ ਉਹਨੇ ਆਪ ਦੀ ਵਲਦੀਅਤ ਲਿਖ ਦਿੱਤੀ। ਇਸ ਚੀਜ਼ ਤੋਂ ਸ਼ਰੀਅਤ ਨੇ ਸਾਨੂੰ ਮਨਾ ਕੀਤਾ, ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਸਮਝਦੇ। ਇੱਕ ਖਰਾਬੀ ਦੱਸਾਂ, ਤਫਸੀਲ 'ਚ ਜਾਈਏ ਤੇ ਗੱਲ ਬਾਬਾ ਅੱਗੇ ਜਾ ਸਕਦੀ, ਇੱਕ ਮੌਜੂ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਗੱਲ ਪੂਰਾ ਮੌਜੂ ਹੀ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਦਿਆਂ। ਮੇਰੇ ਇੱਕ ਦੋਸਤ ਸੇ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਬੱਚਾ ਲੈ ਲਿਆ ਛੋਟੇ ਹੁੰਦੇ ਆ, ਅੱਲਾ ਔਲਾਦ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ ਸੀ ਤੇ ਬੱਚਾ ਲੈ ਲਿਆ। ਬੱਚਾ ਲਿਆ ਨਾ ਜਿਸ ਵਕਤ ਜਦੋਂ ਬੱਚਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਹ ਬੱਚਾ ਸੀ ਲੈ ਕੇ ਦੇ ਕਾਗਜ਼ਾਤ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਆਪਣੀ ਉਹ ਨਿਗਰਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਬੱਚੇ ਦੀ ਜਿਹੜੀ ਵਲਦੀਅਤ ਅਸੀਂ ਆਪਣੀ ਵਲਦੀਅਤ ਲਿਖਾ ਦਿੱਤੀ। ਹੁਣ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਵੀ ਔਲਾਦ ਦੇਤੀ, ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਔਲਾਦ ਦਿੱਤੀ ਤੇ ਹੁਣ ਮੇਰੀ ਜਾਇਦਾਦ ਦਾ ਜਿਹੜਾ ਵਾਰਿਸ ਹੈ, ਜਿਹੜਾ ਹਕੀਕੀ ਪੁੱਤਰ ਹੈ, ਉਹਨੇ ਬਣਨਾ। ਤੇ ਮੇਰੀ ਹੁਣ ਘਰ ਵਾਲੀ ਹੈ ਨਾ ਜਿਹੜੀ, ਉਹ ਹੁਣ ਧੱਕੇ ਦਿੰਦੀ ਏ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਪੁੱਤਰ ਰੱਖਿਆ ਸੀ ਉਹਨੂੰ ਕੱਢ ਦਈਏ ਬਾਹਰ, ਵੀ ਇਹਨੂੰ ਵੀ ਜਾਇਦਾਦ 'ਚ ਹਿੱਸਾ ਆ ਜਾਏਗਾ, ਹਕੀਕੀ ਪੁੱਤਰ ਛੱਡ ਕੇ ਇਹਦੇ ਨਾਮ ਵੀ ਏ, ਇਹਦੀ ਵੀ ਵਲਦੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡਾ ਨਾਮ ਹੈ, ਸਾਡੀ ਜਾਇਦਾਦ 'ਚ ਇਹਨੂੰ ਵੀ ਹਿੱਸਾ ਆ ਜਾਏਗਾ। ਸ਼ਰੀਅਤ ਨੇ ਸਾਡੀ ਜਿਹੜੀਆਂ ਖਰਾਬੀਆਂ ਨੇ ਨਾ, ਛੋਟੀਆਂ ਖਰਾਬੀਆਂ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਮਨਾ ਕੀਤਾ। ਅਗਰ ਲੈ ਪਾਲਕ ਬੱਚਾ ਲੈਣਾ ਹੈ ਨਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਤੇ ਉਹਦੇ ਜਿਹੜਾ ਨਾਮ ਲਿਖਵਾਣਾ ਹੈ ਕਾਗਜ਼ਾਤ ਦੇ ਅੰਦਰ, ਉਹੀ ਨਾਮ ਲਿਖਵਾਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਉਹਦਾ ਹਕੀਕੀ ਬਾਪ ਹੈ, ਤੇ ਵਲਦੀਅਤ ਵੀ ਉਹਦੀ ਉਹੀ ਹੋਏਗੀ ਤੇ ਜਾਇਦਾਦ ਦਾ ਉਧਰੋਂ ਮਾਲਕ ਵੀ ਬਣੇਗਾ ਹਕੀਕੀ ਬਾਪ ਦੀ ਤਰਫੋਂ। ਜਿਨੇ ਲੈ ਪਾਲਕ ਲਿਆ ਹੈ ਉਹਦੀ ਜਾਇਦਾਦ ਦਾ ਵਾਰਿਸ ਵੀ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਤੇ ਉਹਦੀ ਜਾਇਦਾਦ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਬੰਦਾ, ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, इधर ध्यान करिए, पता कितना बड़ा गुनाह है। असी नूं समझ मौलवी साहब एवें बस लगे ने, केड़ी गल है कागजात च नाम ही है, ते नबी पाक ने पता की फरमाया, हदीस पाक सहीह बुखारी के अंदर, ध्यान मेरे लिए करिया जे, मेरे और तुसां ने पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमाते ने जेड़े बंदे नूं पता है मेरा हकीकी बाप फलां है, फलां बाप है मेरा, लेकिन हकीकी बाप दा पता होने के बावजूद भी अपने आप नूं मनसूब करदे उस बाप की तरफ जेड़ा उनका बाप नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमाते ने अल्लाह पाक इस बंदे ते अपनी जन्नत नूं हराम कर देणगे। जन्नत नूं हराम, जिन्हों असी गुनाह समझते ही कोई नहीं, जिन्हों असी गुनाह तसव्वुर करते ही कोई नहीं, लेकिन मेरा पैगंबर कह रहे अल्लाह पाक उस बंदे ते जन्नत नूं हराम कर देणगे। हकीकी बाप की तरफ अपनी निस्बत करनी है ते असल बाप की तरफ जिंदे नुतफे दे अंदरों पैदा होया अपना अपना अब्बा कहने ते उन्होंने आखना है ले पालक कोई ले ले ते कागजात के अंदर ते उन्हां नामां के अंदर ओही नाम आएगा जेड़ा उनदा हकीकी बाप है। आज एक बरापे दी वकार है, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे फरामीन तो दूर चले गए, इससे वजह तो मुआशरे के अंदर खराबियां आ गईयां। तवज्जो पूरी तरह मेरी तरफ है, और तुसी आप ही फैसला कर लेना, तुसी आप ही फैसला कर लेना, ए मजलिस खासा आमादी वो जितनी भी पाली नबिया ने की बाए यारो इमामा दी, ते जिन्हों मिले हुजूरी पैगंबर दी, और जिन्हों मिले हुजूरी पैगंबर दी की लोड़े उनो इमामा दी, आमन हदीस पैगंबर दी, वो तीनों अजमत मिले सलामा दी। आज ये खबर आपे दी वकार है। अगला गुनाह जिन्हों मामूली समझा जाता है, पंजवां गुनाह गैर महरम औरत दे नाल मुसाफा करना। कदन ने है आम है साडे मौलवी साहब, ओ मौलवियां दा ते देन ही बड़ा तंग हुंदा। मौलवी साहब केड़ी गल करदे पए हो,
ہے جی اسی کہہ دیئے نا بے بچیاں نو غیر محرماں دے ہتھاں چ نہیں رکھ او مولویو تہاڈا تے ذہن ہی تنگ ہے او بھائی ساڈا ذہن تنگ نہیں اسی تہاڈیاں عزتاں دی محافظت کرنے حفاظت کرنے ہاں اسی تہاڈیاں عزتاں دے محافظ ہاں مولوی صاحب بندے دا ذہن ہوندا ذہن کتنا خراب ہوندا دل دی گل ہوندی اللہ پاک نے نبی پاک تو زیادہ پکیزہ دل والا کسی نو بنایا بول دے نہیں سارے شاکے کوئی کسی نو اللہ پاک نے نبی پاک تو زیادہ پکیزہ ذہن والا کسی نو بنایا بلکہ اج کما تے غلط نہیں ہوئے گا ساری کائنات دے دل ایک پاسے آمینہ تے لال دا دل ایک پاسے اللہ پاک نے ساری کائنات تو سب تو زیادہ پکیزہ دل بنایا تے آمینہ تے لال دا بنایا تے حدیث کہہ رہی ہے حدیث البخاری دی نبی پاک علیہ السلام نے فرمایا انی لا اسافح النساء میں آج تک کسی عورت نہ ہاتھ نہیں ملایا تے ساڈے نو گناہ ہی نہیں سمجھیا جاندا کدن کدن کٹھے ہوندے نے سب تو پہلا سلام لیندی ہے عورت تے مرد نبی پاک علیہ السلام اور اگلی بات نہ نبی پاک تو زیادہ پکیدہ دل لے تے نہ نبی پاک تو بعد نبی پاک دے صحابہ کو زیادہ کوئی پکیدہ دل لے نبی پاک علیہ السلام دے کوڑے عورتاں جدو بیعت کرن واسطے آیا کر دیاں نبی پاک اپنی زبان مبارک نال بیعت کریا کر دے مرداں دے نال ہاتھ ملایا کر دے تے عورتاں نال نبی پاک نے کدی ہاتھ نہیں ملایا اسی کہنے جی کوئی گل نہیں پکیدہ دل لے کیڑی پریشانی والی گل نہیں ادھر توجہ کریا جے نبی پاک علیہ السلام دی حدیث پاک کتنا بڑا گناہ دھیان میرے لی میرے اردو سارے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کسی بندے دے سر دے اندر لوہے دا کل لے آ جائے لوہے دا کل او لوہے دا کل لے کے اس بندے دے سر دے اندر گڑ دیتا جائے اس بندے دے سر دے اندر لوہے دی میخ مار دیتی جائے ایک کام بہتر اس چیز دے نالو کہ انسان کسی غیر محرم دے نال سلام دعا کرے کسی غیر محرم دے نال مصافحہ کرے کسی غیر محرم دے نال اپنے خاتنوں خط ملائے آئیے خبر پہ دی وقار ہے اسی گناہ سمجھتے ہی کوئی نہیں اسی نو گناہ تصور ہی کوئی نہیں کر دے لیکن میرے پیغمبر علیہ السلام نے دسیا کتنا بڑا گناہ ہے آئیے خبر پہ دی وقار اگلا گناہ آخری گناہ چھواں گناہ دھیان میرے لی نبی پاک علیہ السلام نے فرمایا المسلم اخو المسلم کسے سوڑ دے اندر ہے کسے پھل دے اندر ہے کسے چیز دے اندر عیب موجود ہے نا اس چیز نو اس عیب نو بغیر ذکر کیتے نا عوام الناس سے سامنے بیچنا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے میرے پیغمبر نے فرمایا وہ بندہ ساڑھے اندروں نہیں جڑا چیز دے اندروں عیب بیان نہیں کردا پہلی حدیث ابن ماجہ بھی اندروں فرمایا المسلم اخو المسلم لا يحل لمسلم با من اخیہ بین فیہ عیب الا بیناہ لہو نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمان دا پائیے تے اگلی بات ہے فرمایا لا یحل لمسلم کسی مسلمان دے واسطے حلال نہیں کہ با من اخیہ بین فیہ عیب الا بیناہ لہو کہ جیڑی چیز بیچدا پیا ہے سیل کردا پیا ہے اس چیز کے اندر عیب موجود ہے لیکن عیب نو ظاہر نہیں نہ کردا نبی پاک علیہ السلام نے اس چیز تو منع فرمایا جڑی چیز سیل کردا پیا ہے اس چیز دا جڑا عیب ہے نا او بندیاں دے سامنے ظاہر کرنا ضروری ہے حدیث پاک صحیح مسلم کے اندر ہے توجہ پوری طرح میری طرف آخری بات تے میرا سلام ہے نبی پاک علیہ السلام نا ایک دن میرے پیغمبر علیہ السلام چلتے جا رہے ہیں نبی پاک علیہ السلام نے ویکھیا ایک بندے نے گلے دا ٹھیر لگایا تے بیچدا پیا ہے آمینہ بلال نے اپنا ہاتھ مبارک میرے پیغمبر نے گلے دے اندر داخل کیتا تے اتوں تو جڑا گلہ سکیا ہے تے جدو ہاتھ آمینہ بلال دا اندر گیا تے میرے پیغمبر نے نمی محسوس کی تھی نبی پاک علیہ السلام نے فرمایا ایک ہی گل ہے کہنے لگا آقا سونیا بارش پہ گئی سی جن دی وجہ تو میں سکیا مال اتے تے جڑا مال ناکہ سے نیچے رکھتی ساڑھے بھی چنگا فروٹ اگے تے ماڑا نیچے ہے چنگیے چیزاں سامنے تے ماڑیاں چیزاں نیچے ہے نبی پاک علیہ السلام نے فرمایا او یار
جڑا کم سی نا ایک گلی جڑی جگہ سی جڑا گلا گلا سی نا اینو علیحدہ رکھنا سی تے جڑا سکا سی انہوں علیحدہ رکھنا سی اگے میرے پیغمبر نے فرمایا من غشا فلیس منی من غشا فلیس منی نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے دھوکا دیتا وہ بندہ ساڈے اندروں نہیں جس بندے نے کسی مسلمان نو دھوکا دیتا ساڈے اندروں نہیں آج یہ خبر آپ نے دی وقار ہے اپنے گناہاں دی اصلاح کریے اجنا گناہاں نو اسی چھوٹا چھوٹا سمجھنے آنا اینا گناہاں تو اپنے آپ نو بچائیے توجہ پوری طرح میری طرف نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے تسی چھوٹا چھوٹا گناہ سمجھ دیو نا کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ ایندی مثال سے طرح ہے ایک بندے ایک لکڑی لے کے آندے ہیں دوسرا بندہ دوسری لکڑی لے کے آندے ہیں ایک کرتے اتنیاں لکڑیاں جمع ہو جاندیاں نے کہ لکڑیاں نو آگ لگا دیتی جائے تے پورے خاندان تے قبیلے دیاں روٹیاں پک سکدیاں نے چھوٹے چھوٹے گناہ جنہاں نو معمولی سمجھ دیو نا ایک کرتے اتنے زیادہ ہو جاندے نے این ممکن ایک گناہ پہاڑاں دے برابر بن جان ہے وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا خَاطِرًا کل قیامت دا دن ہوئے گا انسان دے سامنے آ جان گیا آئیے خبر آپ دی وقار ہے منو میرے پیغمبر دی یہ گلنا تائیں تو میں کیا کرنا کہ کرو تاپے اتاریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں کرو تاپے اتاریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں وچ جگ دے دمہ پیاں میرے سونے تے کردار دیاں اونچی گو سبحان اللہ کرو تابے اتاریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں اور توجہ طرف بات رکھو روز دیوے رب دا قرآن آبادانی دیوے رب دا قرآن آبادانی رکھو روز تے پڑھو نمازانی نالے راجی راجی خدمت کریا کرو نالے راجی راجی خدمت کریا کرو میرے سون سارے اپنے دے سردار دیاں کرو تابے اتاریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں اور توجہ طلبات ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم سونا ہر غالت وچ سجدہ دی سونا ہر غالت وچ سجدہ دی اوتے راغباری سارے جگدا دی جدو ٹرتا تے چنگا لگدا دی جدو ٹرتا تے چنگا لگدا دی کیا باتوں دی رفتار دیاں کرو تاپے اتاریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں اور آخری بات ہے مکے تے مدینے دی بات ہے او جیڑی بستی میرے پیغمبر دی جیڑی بستی میرے پیغمبر دی کی ریش گلابت امبر دی او بستی اول نمبر دی او بستی اول نمبر دی جتے تلیاں لائیاں یار دیاں کرو تاپے اتاریاں لوگوں میرے مکی مدنی سردار دیاں نبی پاک علیہ السلام 6 گناہ جنہوں نے اسی بڑے معمولی سمجھنے پہلا گناہ اللہ تو علاوہ کسی بھی قسم کھانی بول دے نہیں جڑے لیٹ آئے نے چلو میں دوبارہ اللہ تو علاوہ کسی بھی قسم کھانی امی دی ابو دی نبی پاک دی حضرت علی دی کسی بھی قسم اللہ تو علاوہ نہیں کھانی میں بیان کیتا میں وضاحت کیتی ہے کہ شرک ہے نبی پاک نے فرمایا حدیث پاک اللہ تو علاوہ کسی بھی قسم یار دی قسم کھانی محبوب دی مینوں اپنے یار دے سر دی قسم مینوں تیری قسم ہے پیار دے اندر بیوی نو کہتا ہے یا بیوی نے خاوند نو مینوں تیری قسم ہے
یہ دیکھا جی بہت بڑا جملہ ہے کہ اللہ تو علاوہ کسی دی قسم کھانا. دوسرا امام تو پہلے نماز کے اندر سبقت اختیار کرنا بہت بڑا گناہ ہے. تیسرا گناہ تسا احباب دے سامنے اپنے باپ دی جڑی ولدیت ہے نا انہوں تبدیل کر کے کسی ہور دی طرف اپنے آپ نو منسوب کرنا. چوتھا گناہ جسوسی کرنی, لوگ گلاں سننیاں, دو بندے گل کردے پے نے, تین بندے محفل لگی ہے سائڈ تے ہو کے مڑا جا کان دھر کے گلاں سننیاں. پنجواں گناہ غیر محرم دے نال مصافحہ کرنا. بیوی غیر محرم بیوی ہے تے کسی ہور دی جڑی جن غیر محرم ہے ان دے نال مصافحہ چاہے عورت کرے یا مرد کرے, غیر محرم دے نال مصافحہ کرنا بہت کبیرہ گناہ ہے. چھواں گناہ تجارت دے اندر عیب موجود ہے کسی چیز دے اندر عیب نو لکو کے نہ دسنا, بغیر دسیا چیز نو فروخت کرنا. انہاں دی یہ بہت بڑیاں گناہ چھوٹے چھوٹے سارے اسی روز کرنے ہیں تے لیکن انہاں دی سزاواں بہت زیادہ. اللہ تبارک و تعالی سانو ایسے گناہوں تو محفوظ فرمائے, ساری دنیا اور آخرت بہتر فرمائے. اللہ سانو ایسے گناہوں تو بچن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.